نو اولئک حزب اللہ دا صحابہ دا اللہ لخکر دے کل اللہ فرمائی رضی اللہ دا دین رضا دے ورضو عنہ اور دا صحابہ دا اللہ نا رضا دی اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى دا صحابوں پزر کے دن تقوی سے جوڑ کرے دے قرآن دا صحابہ ایمان چی ذکر کی ناشنا طریقے سے ذکر کی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا دا صحابہ وند ایمان کے لرے قبول دے ورنہ ایمان و مردود دے دا صحابہ شان نتا خبری او من المہاجرین والانصار کہ مہاجرین دی کہ انصار دی دا طولنا اللہ رب العالمین راضی دے او طول دا اللہ رب العزت نیکان بندگان دی دا صحابو خزان لشانو دا صحابو خزان لمقامو دا صحابو زان لحیثیت اور زان لمرتبہ لیکن خلق کرال او دا صحابو لانتانی شروع کو صحابہ کے دا دین نمنفی کستا دین باتی کی گی نہ پاتی کی گی دیو جنہ دا صحابو ایمان اگا معیار حق دے او دا صحابو اجماعی اقوال جسمرم دی دا پا دین کے حجت دی او دا دے منکر گمراہ و کافر دے وَإِذَا قِيلَ لَهُمْ او ہر کل چوئل شدیتا آمنو کامل ایمان نوڑے کما آمن الناس لکا سنگ چی ایمان نوڑے دے دا کامل خلقو یعنی صحابو قالو نوائی دا منافقان پتور دے اعتراض انغمنو کما آمن الصفحا دلتا حمزہ استبہام دخپل اصلی معنی نو تیرے معنی حقیقی نا پا معنی مجازی کے مستعمل دے استفہام انکاری چوتوئی انؤمنو آیا منگا ایمان نوڑو کما آمن الصفحا لکا سنگ چی ایمان نوڑل دے دے بے وقوفو صحابو تا منافقانو بے وقوف ہوئے اس دیکھ دے خبر طرف تا اشارہ دا چکل تا پا حق باندے او تو قرآن و سنت ترا برل کے نو ہمیشہ دا پارا حق پرست باطل کمقل ہوئی لیکن بیرتیان صاحبان وی ایدہ اشاعتیان در کمقل خلق دے موقعنا موقع تا بنگوری وی توحید بشورو کی موقعنا موقع تا یوسف علیہ السلام امنا قتل فجیل کے دن توحید شروع کو یا صاحب السجد ارباب متفرقون خیر ام اللہ تیم بیٹھے مخلق توحید ہوئی ویدی توحید بیان کی و شر جوڑ کی وایاو کنا اذا ہم فریقان یختصمون صالح علیہ السلام چکل توحید بیان کو فَإِذَا هُمْ فَرِيقَانِ سم 10 فائر اوڑا اور بسی ازار اوڑا معنی والا بھی بوئی گی تیم پکے نو تیر جنگ جوڑ شو قوم دوڑا شو توحید بیان سر حکوم دوڑا کی گی خودی تا بے وقفتی ہمو آیا یا خو کمال لے چھے اللہ توحید سڑے بیان کی قالون وائدہ منافقان پترز دا انکار انؤمن آیا منگا ایمان روڑو کما آمن صفحا لکا سنگ چی ایمان روڑل دے دے بے وقفو نو صحابہ تے چی بے وقف ہوئے صحابہ دمر عادل خلقو صحابہ دمر پا اللہ گران خلقو چی اللہ یہ پخپل جواب گئی اللہ خبر شے حرف تنبیہ انہم بے شکا دی چی دی یعنی انہم بے شکا دا منافقان ہم الصفحاء ہم دی بے وقفان دی دیکھیں حسر دے انہم یقیناً دا منافقان کم منافقان دا چی اعتراض کی بصحابہ ہم الصفحاء ام دی بے وقف دی جن دی دنیا کی قبور بے وقف ام دا دی دا دین بغیر خسر سوک بے وقف نشتا انہم بے شک دی ہم الصفحاء ام دی بے وقف دی ولیکن لا یعلمون لیکن دین پوئی گی پکمقل دی اخپلا دیتے جاہل مرکب ہوئی یو جاہل دیتے ہوئی کہ پدی پوئی گی چیزا نہ پوئی گم نو داغت جاہل لرکی دی شدہ پوئی نہ دبوس کی یو جاہل مرکبی پس پوئی گیم نا خدام نہ ہوئی چیزا نہ پوئی گم دا دیر لوے گیس دے چی آغت دا پتم نہ لگی چیزا نہ پوئی گم دا دے علاج دیر گران دے
نو دے آیت کریمہ کی اللہ دا صحابہ یو شان بیان کو آمینو کما آمن الناس دا شان صحابہ. اور دویم نمبر اللہ دا صحابہ دفاع اکلا نو کم خلق چی دا عفت او دا پاکوالی دمرا مقام تورسی چی دا اغی صفائی اللہ بیانی نو پا مونگ لازم دا وکنا چی دا اغی صفائی با بیانو پا مونگ باندے دا لازم دا اولائک اصحاب محمد اختارهم اللہ لصحبت النبی صلی اللہ علیہ وسلم. اور علماء دیوبند کے یو عالم دا صحابہ پا شان باندے یو ڈیر خط قصیدہ نکلے دا او بیا وی فَإِنَّهُ عَنْ اجْتِهَادٍ قَدْ صَدَرْ أَزَلَّ اللَّهُ مَنْ لَهُمْ بِهِ حَجَرْ. وید صحابہ پا منس کی چھ سمر اجتہادی معاملات او اختلافات راغلی دی فَإِنَّهُ عَنْ اجْتِهَادٍ قَدْ صَدَرْ دا خداغی پا منس کی اجتہادی مسائلو او سوک چھ ورد پدی اجتہادی مسائلو کی غلط نسبت کی اور یا ورتبد نسبت کی ازل اللہ دے غی رسوا کی. شان دا صحابہ دا یو مسلم مسئلہ دا امت مسلمہ لپکار دی چی دا ادو بشان تے جو نتی رہی عوام دے ہم زان کے لگ سمجھ پیدا کی عوام دے ہم زان کے لگ تمیز پیدا کی او پدید پوشی چی کم سڑے زما دا دین صحابہ بدنامی نو دا صحابہ بد ویون کی دا دا قرآن دشمن دے دا صحابہ باندے بد رد ویون کی دا دا سنت مصطفیٰ دشمن دے او دا صحابہ باندے لعن طعن کون کی دا مذہب اسلام دشمن دے او سوک چی دا صحابہ لعن طعن بیانی دا دا اسلام نا خارج زندیق خنزیر و کافر دے اسلام سرد دا ایس تعلق نشتا. نشان صحابہ پکار دادے چھے طلباؤ کے ہم دا جذبئی شان صحابہ پکار دادے چھے پا عواموں کے ہم دا جذبئی بلکہ ناری نو زنانو دوالو کے دا صحابہ دا شان جذبہ موجودی دا پکار دا و ضروری و لازم خبر دا دا سی دودو پشان جن دینا دے رہی صحابہ کرام دا اغا خلقو چی دی کم اغا یو صدے کی کم محنت دا دین دا پر کڑے دے سوار لسا وکالا کی داغی برابر محنت چانا دے کڑے او دا یو صحابی ایمان دا کپلے طول امت مسلمہ تقسیم کے اللہ بدا طول صحابہ سا وارد خلقو صحابہ سا کمزوری خلقو دا صحابہ خوشان دے دا صحابہ مقام دے واللہ بھی یو بزرگ ویلیو یو نیک سڑی چیزا پا دیکھ پلا زمانہ خوشحالا نیم کاش کزد صحابہ پا دور کیوے پا رسول اللہ پا ایمان روڑے یو صحابی خوباوی یو بل عالم ورطوئے چی دا سے ندا کی دیشی دا صحابہ پا دور کی تویتا ایمانم نو روڑے التا خود سرون دا سے علیتل لکا ٹیپرو امولون چی دا سرون ہوئے دا سے سرون علیتل بیووی چی نا زبر خبر مطمئن نمی بے خوب لیدو کہ خوب کے نبی علیہ السلام پا یو گاڑی کے ناستے وصل صحابم دی وی پا چڑھائے باندے خاتون وی گاڑی خراب شو پا چڑھائے نو نخط واپس روان شو گاڑی نو وی دو دا گاڑی نا پا دروازہ باندے ورو ٹوپ کو چھ بلاک کورما چھ دے ٹیر تحقیدم دے گاڑی کے صحابہ و نبی علیہ السلام دی چھ تا خوب نشی وی دی چھ لارو یو غٹا گٹے راواغستا ٹیر تحقی خدا وی صحابہ راغلی اخپل سرونے غٹیر تحقی وی دوی چواہ زکانی پس گرزب صحابہ اخپل سرونا اغٹیر تحقی دی دادتا اللہ خول چھ صحابہ دا سی شان دے چھ دا افسوس مکو چھ دا اغا زمانہ کیوں زکا اغا زمانہ کی ٹک دے چھ چاہ ایمان نوڑوے دے لوئے مقامو خدا خبرم مسلم دا چھ اغا وقت کی ایمان روڑل گب شپوٹو کی نوی بخبر بندے پوئے گئے کہ نہ پوئے گئے اگا وقت کی ایمان روڑل دیر گران کارو تو اللہ رب العالمین داغی جوابو کو چنا صحابہ بے وقوف دی دا پخپل بے وقوف دی ولیکن لا یعلمون دا سے بے وقوف دی چھ پخپل بے وقوف دیا پوئی گمنا تاسو گرے مخیوی ولیکن لا یشعرون او دلتے ہوئی ولیکن لا یعلمون دلتے ہوئی دی کی شعور نشتا او دلتے ہوئی دی کی علم نشتا الدل فساد تذکرہ ہوا فساد یو ظاہری شہر ہے شعور غوال اخکارہ بارا جواد سڑیو گریم فساد پیجنی
او عدم علم دا معنوی شی دی نو دې لپاره څه کوي ولکن لا يعلمون واذا لقوا الذين امنوا قالوا آمنا